الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه ورفع درجة العالمين بمعاني كتابه وخص المستنبتين منهم بمزيد الإسامة والثواب والصلاة على النبي وأصحابه والسلام على أبي حنيفة وأحبابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصفا والمروة من شعائر الله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله اس راز سے واقف ہے زمانے والے زندہ ہے محمد کے گھرانے والے اس راز سے واقف ہیں زمانے والے زندہ ہیں محمد کے گھرانے والے اور مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر
شبیر تیرا نام مٹانے والے، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے۔ یہ سچ ہے اسلام کی پہچان ہے کلمہ، کلمے کا نگہبان حسین ابن علی ہے۔ حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے، اور در عثمان پہ پہرا تھا حسین حسن کا، حسنین کی سنت کو ادا کرتے رہیں گے۔ عزیزو ساتھیو، میرے تو قبل حضرت صاحب نے بڑا خوبصورت بیان فرمایا، سن کے دل خوش ہویا ہے کہ اہل سنہ دے اندر ایسے علماء موجود نے جو اپنے عقائد تو واقف بھی ہوندے نے اور انہاں اگے بیان بھی کردے نے۔ عمومی طور تے اج کل ایسا ہے کہ اسی عقائد تو خود واقف ہی نہیں تے اسی اگے بیان کی میں کران گے، دوجیاں نو او بندہ دس سکتا ہے جنہوں آپ نو سمجھ آئی ہوئے۔ اللہ انہاں دے علم وچ برکت فرمائے۔ علامہ قاری عابد صاحب مدد اللہ اس گاؤں دے اندر اللہ دے دین دا کم کر رہے نے، لوگ بھی دستے نے اور وہ خود بھی مینوں آگاہی دیندے نے اپنی سرگرمیاں دے بارے۔ اللہ کریم ہر عالم دین نو اس طرح حضور دے دین دی خدمت دی توفیق بخشے۔ جس طرح کسے علاقے وچ چوری ہوئے نا تو اس علاقے دا تھانے دار او دا ذمہ دار ہوندہ ہے، اس طرح اگر کسی پنڈ وچ بے دینی پھیلے تو اس پنڈ دا عالم دین ہوندہ ذمہ دار ہوندہ ہے کہ جس ذمہ داری تے اللہ دے رسول نے اس نو فائز کیتا سی، جس عہدہ تے وہ اپنے عہدہ نال انصاف نہیں کر رہا۔ اگر عالم دین منصف ہوئے اور محنت کرے تو بلا شبہ حضور دا دین ترقی کرتا ہے۔ عالم دین کوئی بھی عالم دین
کدی بھی فرقہ واریت نہیں کرے گا، تو جو کرتا ہے وہ عالم دین نہیں، مگر اپنے عقائد دا بیان کرنا اور لوگاں او دے تو واقف کرنا، اے فرقہ واریت نہیں، اے ضرورت مذہب ہے، اے ضروریات دین وچوں۔ اور محافل دے انعقاد اور خرچ دا مقصد بھی یہی ہوندہ ہے، جیسا کہ ہن محرم شریف دے ایام نے، تو بعد لوگ اے ساڑھے سوچ دینے کہ ذکر تے محرم وچ پاکاں دا ہوندہ ہے، تسی ادلیاں ادلیاں گلاں کیوں کر دے؟ سمجھ آندی پئی کوئی؟ تو میں عرض کرنا کہ ذکر تے اصحاب کاف دا پیا ہوندہ ہا، نال کتے دا کیوں ہویا ہے؟ توجہ ہے؟ خالق اکبر ہے نا، اللہ ہے نا، قرآن دا اپنا مقصود تے ذکر ہے اصحاب کاف دا، لیکن او دے نال ہر جگہ تے میرا رب انہاں دے کتے دا ذکر کر کے دستا ہے، جنہاں نال پیار ہوئے انہاں دی ہر شے نال پیار ہوتا ہے۔ جدو میں اپنے محبوب دا ذکر کرنا تے محبوب دی آل دا بھی کرنا، محبوب دے صحابہ دا بھی کرنا۔ جدو میں مولا علی دا ذکر کرنا تو پھر میں مولا علی دے رشتہ داراں دا بھی ذکر کرنا، ایسا ہے کہ نا؟ جدو میں اچھا میں حضور دا ذکر کرنا تے جدے رسول اللہ دی شادی ہوئی ہو دا ذکر کرنا تے یہ دے وچ کبات کیا ہے؟ اگر میں مولا علی دا ذکر کرنا تے مولا علی دا جتھے نکاح ہویا ہے او دا ذکر کرنا تو دے وچ کیوں برائی ہے؟ اگر میں امام حسن دا ذکر کرنا تے جتھے امام حسن دا نکاح ہویا ہے او دا بیان کرنا تو کیا غلطی ہے؟ میں امام زین العابدین دا ذکر کرنا تے جتھے انہاں دی شادی ہوئی ہے او دا ذکر کرنا تے کیا برائی ہے؟ اگر میں امام محمد باقر دا ذکر کرنا تے جتھے میرے امام دا نکاح ہویا ہے او دا ذکر کرنا تو اے دے وچ کیا پرابلم ہے؟ جدی گل کرنی ہوئے او دے نانکے دادکے پیکے سورے ساری تفصیل دسنی ہوندی ہے، نیرا ایک گل ہی تے نہیں کرنی ہوندی، تاکہ او دے نال ریلیٹڈ چیزاں دے بارے بھی آگہی ہوئے، شعور ہوئے، بندیاں نو پتہ لگا۔ تو اے میرے بچوں، میرے عزیزوں، اسی تو انو سارے آنو یہ دعوت دیاں گے کہ اپنے ذہن چوں فرقے کاٹ دیو، فرقے ذہن چوں کٹو۔ فرقے جدو بندہ بنا لے مر بندہ زدی ہو جاندہ ہے، زدی بندہ حق گالنوں بھی نہیں قبول کردا۔ وہ دی مثال دیندہ رہنا ہونا، بھائی جاٹ لڑ پہننا تو مڑ مسیت بھی وانڈ لیں دے، جدو مسیت وانڈ لین تے دوجی پتی آلیاں دی مسیت چبانگ ہوئے تو آن دن اساں ان دے تے کلمہ نہیں پڑھنا جلے ساڑھی مسیت چوئی اساں اوسڑے پڑھنا، اجے دوجی پتی آلیاں دی بانگ ہوندی پئی، یعنی اسی انج پھر وہ ایک زد بنا لینے اور غصہ ساڑھے اندر پیدا ہو جانا۔ تو غصے نال تسی معاملات الجھا سکتے ہو، سلجھا نہ ہو سکتے۔ غصہ معاملات نو الجھاندہ ہے، مزید خراب کردہ ہے۔ سلجھ دے معاملات ہو دوئی نے جدو حوصلے نال تے شعور دی آنکھ کھول کے بالا تر ہو کے بندہ گل سنے اور سمجھے۔ جی میں علامہ صاحب بیان کیتا ہے تو میں بڑا معزوز ہویا واللہ کہ قرآن جدو تسی پڑھ دے ہو تو ایک چیز قرآن بیان کر رہا ہے او دے اتے سن قیاس نویں ہون کرن دی کیڑی لوڑ رہ گئی؟ جدو قرآن دس رہا ہے وَبَنَاتِ کے تو پھر وہ دے اتے میرا قیاس کی معنی رکھ دے، میری حقیقت اور اوقات کی یہ قرآن دے سامنے۔
میں ادو تاریخ چو گل پڑھاں تے ادو جمع تفریق کراں تے ادو سن ڈھوڈاں کہڑے سن پیدا ہوئے تے کہڑے سن میں نہ چیزاں دا روڑا کیوں رہ گیا جدو قرآن دس چھڑیا ہے حضور دیاں بیٹیاں نے پھر مزید ہوتے ہوتے میں تحقیق دی لوڑ کیڑی ہے ٹھیک ہے جی قرآن دسیا ہے قرآن نو پڑھے مرنا ہے باقی ساریاں گلاں بات تو میں تے ذکر آل محمد ہی کرنا ہے علامہ صاحب نے بڑا سونا بیان کیتا ہے وہ جڑا میں بیان کردہ وہ نہ کر دیتا ہے میں اس کو نہ کرنا کہ میرے بچوں میرے عزیزوں ذرا سوچو کہ اسی دیہاتی پینڈو لوگاں کسے پینڈ وچ برادری وچ اسی رشتہ کر لئیے نا اپنا سن ادو دا لگے وہ رشتہ بھی مکا چھٹی دے پینا تھا تے جے نام ہی کسے مجبوری تو مکے نا اگو توبہ کر چھڑنے ہیں پچھلے انویاں نے وہ تے اگو لین دین نہ کرے آئے بندے ساڑھے نال کھرے نہیں نکلے بھائی پتر بھائی منظر بہ جاؤ سونے ہوں ٹھیک ہے تسی سماعت کرو پکھے بڑے چل دے پہنے بڑا تھوڑا جا پسینہ میں نہ آ گیا تو گزارا ہو جاسی گل میری البیان کرو ایسی کسے لڑکے اپنے پتر دا برا دا بزرگ دا کدے نکاح کریے نا تے سواد نہ آوے مزہ نہ آوے دا لگ جائے وہ ساڑھے کولو نقصان ساڑھا کر جان ساڑھا وہ ہر چیز لے لو جان سان پتہ لگ جانا ہے بندے نہ صحیح لہذا ادھے بھی ان دوبارہ لین دینا یہ ہوندہ ہے یا نہیں ہوندہ تسی یہ نہ کو بشاری پیان دن تے چلو لگے رانا گا نہیں تسی میں اندہ صحبہ ایک گھر نکاح کریے کسے پینڈ ویچ کسے برادری ویچ تو ادھے نہ سواد آوے لگے بھائی بندے نہیں صحیح تے موڑ پیچھو کری نا گڈ ارے ٹھیک گل مولا حسین سرکار دے سارے غلام منن والے ہاں بیٹھے تھوڑا جہا ذہن تے غور کرو رسول اللہ نے ابو بکر صدیق دے گھر نکاح پڑھایا ہے اپنا یعنی ابو بکر صدیق دی بیٹی سیدہ عائشہ حضور دی زوجہ نے بیوی نے نکاح ہو گیا بعد وچ پھر معاملات ہوئے اگاں پیچھے تاریخ کوئی گلاں وچ عجیب و غریب وچ کر دیئے تاریخ جو ہوئی تاریخ ایک نئے سنی دی تاریخ ہو رہے شیعہ دی تاریخ ہو رہے وابیاں دی تاریخ ہو رہے انگریزاں دی تاریخ ہو رہے عیسائیاں دی تاریخ جی میں کسی دا دل لے اونج لکھ دا تے پڑھتا رہے اس آنکھیں ہی کدی نہیں بے میں نہیں جناں کر والی وارث جو تاریخ دا کوئی نہیں جی میں دل لے کو پڑھتا رہے قرآن تے حدیث دے والی وارث تو تاریخ پھر میں انہوں آج ہی تھے کوئی گل کرنا کوئی واقعہ ہوندہ ہے تو ان ہر بندہ اپنے رنگ نال بیان کر ان اگر کوئی ساڑھے تو 10 سال کسے بعد تاریخ لکھی تو کچھاں تاریخ دا نہ آکھنا عمران خان بندہ چنگا دوجاں آکھنا نہیں نواز شریف چنگا انہاں بھی دلائل دینے تو انہاں بھی دینے ان جیوندیاں بھی دینے پچھے بھی دینے تاریخ ہے دی نہیں گل جڑی حقائق تھی بنیاد تے میرے پتر اس نو غور کرو میں جڑی کرنا رسول اللہ نے نکاح فرمایا یہ سواد نہ آیا ہوندہ پتہ لگ گیا بٹبر ساڑھے نال راضی پورا نہیں تے ساڑھے جو نفع بھی سانے نہیں ہویا تے مڑ مولا علی نے پیچھے نہ کرنا چاہیے مڑ مولا علی نے ابو بکر صدیق دی بیوہ نال خود نکاح پڑھ لیا انہوں نے وصال تو بعد جدو ابو بکر صدیق فوت ہوئے انہوں نے بیوی حضرت اسماء بنت امیس نال مولا علی سرکار نے نکاح پڑھیا محمد بن ابو بکر اس ویلے جے نکے جائے وہ بھی اپنی امی دے نال ہی آ گئے تے مولا علی دے گھر ہی پڑے گویا مولا علی نے
ابو بکر صدیق دی بیوہ نال نکاح بھی کیتا ہے تے انہاں دے یتیم پتر نو بھی پالیا ہے گھر. بیوہ عورت نال نکاح کرنا بھی نیکی ہے. ایک نیکی مولا علی یہ کیتی ہے کہ ابو بکر دی بیوہ نال نکاح پڑھیا ہے. دوسری نیکی یہ کیتی ہے ابو بکر صدیق دے پتر نو پالیا ہے. حضرت محترم چلو موڑ یہ بھی ہو گیا. ابو بکر صدیق دے بیٹے سن عبد الرحمن, انہاں دی بیٹی انہاں نال نکاح امام حسن نے مڑ پڑھ لے. 3 نکاح ہو گیا. بھئی توجہ ہے, کتنے نکاح ہو گئے؟ 3. امام جعفر الصادق انہوں نے عظیم والد امام محمد الباقر, محمد الباقر 12 امام نے 11 گزر چکے نے. انہاں چوں واحد امام محمد الباقر نے جڑے ماں اللہ حسینی نے, ماں اللہ حسنی نے اور باپ اللہ حسینی نے, یعنی نجیب الطرفین حسنی حسینی سید نے. محمد الباقر, محمد الباقر دا نکاح بھی ابو بکر صدیق دے گھر ہوئے. یعنی حضرت محمد بن ابو بکر دے بیٹے نے جناب حضرت قاسم فقیہ مدینہ, حضرت قاسم فقیہ مدینہ دی صاحبزادی ام فروہ نال نکاح ہویا ہے حضرت امام محمد الباقر دا مدینہ شریف, مدینہ شریف. اور ابو بکر صدیق دی بیٹی تے مولا علی دے بیٹے یعنی محمد الباقر اور حضرت ام فروہ دا جڑا نکاح ہویا ہے نا, انہاں وچوں اگوں جڑے امام پیدا ہوئے نے وہ امام جعفر صادق. مسئلہ میرے بچیاں دے ذہن وچ آ گیا, بزرگاں دے ذہن وچ آ گیا. بھئی سن لوگاں یہ سبق پڑھایا ہے, لڑو صحابہ نہ لڑو. اسی 15ویں صدی چ بہ کے تے لڑدے پیاں صحابہ نال. کیوں لڑدے پیاں؟ وہ آل محمد دے مخالف ہے. یہی لڑائی دی وجہ ہے نا. اور صحابہ دانتا سا ویکھے ہی نہیں, سن تے پتہ ہی نہیں سی صحابہ کون نے. ساڈی لڑائی دی وجہ کی ہے صحابہ نال کہ وہ آل محمد دے مخالف ہے. اس واسطے اسی انہاں نال غصے ہیں. میں کہ بھی ذرا تھوڑا جہا رکو تے صحیح, تواڈے کول خبراں ہی پہنچیاں نا, اینا خبراں دی بھی تصدیق کرو. بھائی لڑتے بھی رہے تے رشتے بھی کرتے رہے, دوویں کام مڑ کٹھے کیویں ہوندے رہے. یا تے ایک پاسا ہوئے با لڑائی آئی تے لڑائی رہی تے لڑائی منو. لڑائی بھی ہوندی رہی ہے تے نبیاں دے سردار بھی رشتہ ہوتے ہی کیتا ابو بکر صدیق. پچھو ولیاں دے سردار مولا علی بھی رشتہ ہوتے ہی کیتا ابو بکر صدیق. پچھو سیداں دے سردار امام حسن نے نکاح کیتا تو بھی ہوتے ہی کیتا. حضرت امام محمد باقر نے کیتا تو بھی ہوتے ہی کیتا. متے لڑائی والیاں خبراں ساڈے کول غلط نہ ہوندیاں ہوں. ایسے ایویں غصے ہوئے پے ہاں, وہ ایک دوجی نال رشتے لیتے دیندے پے. توجہ ہے حضرات کے کوئی؟ وہ ایک دوجے نال محبتاں تے پیار کردے پے. انہاں دا گھراں وچ آن جانے, انہاں دیاں رشتے داریاں نے, انہاں دیاں جنجاں اُتے ٹھکدیاں پیاں نے. مولا علی فرماندے نے نہج البلاغہ وچ فرمان سرکار دا, محمد ابنی من صلب ابی بکر. آپ فرماندے نے جڑا محمد بن ابو بکر ہے نا, اے پتر میرا ہے, انج اللہ پیدا انہوں ابو بکر دے صلب چو کیتا ہے. آپ نے غور نہیں کیتا گلتے غور. آخر معصوم دا فرمان ہے نا, مولا علی پھر معصوم بندے نا لوگ.
معصوم تے معصوم دا فرمان جھوٹا ہو سکتا ہے تے پلیدہ ہی چپاک پیدا ہو سکتے نا پتر علی دا ہوئے تے پیدا ابو بکر دی پشت چو ہوئے ایس تو ان گاڑا رشتہ اور کتھو کڈا میں کہ میرے بابا علی فرماندے نے نہج البلاغہ میں چاپ دا فرمانے محمد ابنی محمد بن ابو بکر میرا بیٹا ہے من صلب ابی بکر لیکن اے ابو بکر دی پشتی چو پیدا ہوا ہے میرا پتر بھئی ابو بکر دی پشتی چو پیدا ہوئے علی دا پتر تو میں ابو بکر صدیق نہ لڑا کیویں تو میں اپنے بچانوں اے عرض کر رہا ہوں حکم دین دا تے اپنی اولاد نو بھی زمانہ نہیں رہا بندہ اپنی اولاد نو حکم دے وے ہن حکم دین دا تے زمانہ نہیں رہا حکم بندے جلدے نہیں ہن جو عرض کرنا پیا بھئی اے جڑیاں لڑائی والیاں ساڈے کول خبراں ہوندیاں پیاں اے ساریاں صحیح نے کچھ اسی بھی پڑھتے پڑھاندے رہنے ہاں کوئی سندے سناندے رہنے ہاں کچھ اللہ عقل شعور بھی دیتا ہے کچھ ویندے بھی رہنے ہاں زمانے معاشرے نو اس معاشرے تے کدی قیاس بھی کر لیدا ہے پھر سوچی دا بھی آخر یار میرے حضور دے خاندان نو کوئی رشتیاں دی کمی آئی علی پاک نکاح کرنا ہوئے تے عورتاں دی کمی آئی تو ابو بکر دی بیوی کیوں امام حسن نے نکاح پڑھنا ہوئے تے ابو بکر دی پوتری ہی کیوں حفصہ اور عورتاں کوئی نہیں امام محمد باقر نے نکاح پڑھنا ہوئے تے ابو بکر دی پڑھ پوتی کیوں اور عورتاں کوئی نہیں ہے مدینے بھائی ویخ لیا جے اگو بندے ڈاڈے نے لڑنا نہیں انج ویخ لیا جے ابو بکر صدیق کوری امام جعفر صادق دے نانا جی لگ دے ہے متے نیرا داد کیان راضی کردیاں سائیں دے نانکے رنج نہ کر لئیے سائیں راضی تا ہونا ہے جے داد کے بھی راضی ہوئے تے نانکے بھی راضی ہوئے کوئی گل دی سمجھ آئیے کوئی نہ کہ دے سائیں رنج نہ ہو جان بے تو کیسا بندہ ہے قرآن نہیں پڑھتا منن والے تے یاراں دیاں کتیاں نے بھی مندے راندے تسی ساڈے لگ دیاں کیوں نہ مندے تو تذکرہ مقصود آل رسول دا آل رسول دا تذکرہ کرنال بندیاں دے اندر غیرت پیدا ہوندی ہے تے بے غیرتی ختم ہوندی ہے آل رسول دا تذکرہ کرنال اور سننال بندے دے اندر ایمان ودہ ہے تے بے ایمانی گھٹ دی ہے آل محمد دا تذکرہ کرنال بندے دے اندر مظلوم دی حمایت دا جذبہ پیدا ہوندہ ہے اور ظالم دی مذمت دا جذبہ پیدا ہوندہ ہے آپ دی سمجھ بات آ رہی آل محمد دا تذکرہ کرنال بندے دی بے صبری ختم ہوندی ہے تے ان دے اندر صبر پیدا ہوندہ ہے آل نبی دا تذکرہ کرنال جہالت دور ہوندی ہے اور علم دا نور پھیل دے بھئی اینا دے ذکر وچ شفا تے برکت ہے اجے میں تو چاند گلاں کی دیا کہ بہت طویل سلسلہ ہے کہ ذکر آل نبی کتنا نفع دیندہ ہے لیکن جدوں پھر اسی ذکر آل نبی کرنا ہے تے انہاں نال جڑیاں ہویاں چیزاں دا تذکرہ ہو جاتا تذکرہ ہو جاتا کہ انہاں دیاں ریلیٹڈ چیزاں ہن میں ایک اور جملہ اس وقت عرض کرنا کہ جڑے سید بر صغیر پاک و ہند وچ ہیں نا انہاں سیدان دی زیادہ تعداد امام جعفر الصادق تو ہیٹھاں جڑے امام نے انہاں ہی چوں پیدا ہوئی ہے پھرائے سمجھ آئی امام جعفر صادق دی تو پہلے جڑے سادات میں تو زیادہ عرب بچ اس تو تھلے جڑے سادات ہوئے نے انہوں نے مختلف ادوار مختلف جگہ تو ہجرتاں کیتیاں اور وہ زیادہ تر جڑے سید نے
انہاں دے اندر جڑے سید نے او امام جعفر الصادق یا انہاں دی اولاد مثلا میں امام جعفر صادق دے ایک بیٹے نے سید علی اوریسی، اسی انہاں دی اولاد اور سنٹرل ایشیا تو ہجرت کر کے پاکستان آئے. تو بیان کرنا دا مقصد ہے بھئی جیڑے امام جعفر صادق دے تھلے سید نے انہاں دی اولاد ہی انہاں ساریاں وچ ابو بکر صدیق دا خون موجود ہے. آپ مسئلہ دی سمجھ آئی حضرت؟ انہاں دے ساریاں وچ خون ابو بکر صدیق دا، انہاں دے اندر اثرات نے ابو بکر صدیق دے بلڈ دے ڈی این اے وچ ابو بکر ہے. فقیر دی گل سمجھ چاہ تو اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. آل نبی پاک نے پلید شے میں انہاں دے نیڑے نہیں آن دیتی. حضرات آپ دی سمجھ گل آئی ہے کہ کوئی نہیں؟ پلید شے تے انہاں دے نیڑے ہی نہیں آ سکتی تے جڑے ہر پیڑھی وچ رشتے ہی ابو بکر دے گھر کردے رہنے دا مطلب ہے آل نبی انہاں پاک سمجھ دے آئے تاں ہی انہاں رشتے کردے آئے. میرے عزیزوں، میرے دوستو، جمیں کسی دا دل مندا ہے نا اونج منو، لیکن بے ادبی کسی دی نہ کرو. اس واسطے متے قیامت والے دن اس گل تو نہ پھڑے جائیے کہ آل نبی دے عزیزاں نال بے ادبی دا تعلق کیوں رکھیا. نالے بے ادبی دین تے نہیں نہ ہوندی، دین تے ادب ہویا. بے ادبی تے دین نہیں نہ ہوندی، بے ادبی دین نہیں. سادات دا بڑا گوڑا تعلق ہے. اور میں ایک اور جملہ عرض کر دیا، نرا ابو بکر صدیق نو رشتے لے نہیں نے، بس صرف لے ہی نہیں نا. اے جعفر طیار دا ذکر سنیا ہونا ہے نا تساں، حضرت جعفر طیار. اے اردن وچ انہاں دا مزار ہے اور اردن وچ انہاں دی اس وقت شہادت ہوئی سی غزوہ موتا دے اندر. موتا دا میدان اردن اندر جارڈن جس نے کہا. یہ جدو شہید ہوئے نا انہاں دی بیوی جڑیاں نے امام حضرت جعفر طیار ابو طالب دے پتر دی بیوی، ابو طالب دی نو مولا علی دی بھابی، انہاں دا نکاح ابو بکر صدیق نال ہویا جی دے جو محمد بن ابو بکر پیدا ہوئے. آپ نو سمجھ آئیے کہ نہیں؟ اے مولا علی دی بھابی دا نکاح ابو بکر نال ہوئے تو مڑ ابو بکر نو میں کیڑے منہ نال غلط آکھا. بھائی میری گل دی سمجھ آئیے کہ نہیں؟ میں کیویں آکھاں ابو بکر نہیں صحیح، جنوں رشتہ دئیے ساری پرکھ کر کے نہیں دئی دا کہ بے پرکھیاں دے چھڑی جی. تے تسی تے میں اتوں صرف پرکھنے ہاں جنوں مولا علی سرکار دیتا ہوئے رشتہ انہاں اتوں نرات نہیں نہ پرکھیا ہونا. انہاں بھائی بات سمجھ چاہ گئی، بات سمجھ چاہ گئی. اے غصہ نہیں کرنا، اترو انہاں گلاں نو پرکھو، سوچو بھئی گلاں ہے بھی نہیں یا ایویں بنے دے نہیں. جے تے ایویں بنائیاں ہون تے مڑ تے بالکل سزاوار ہونا چاہیے ان جڑے ممبر تے بہ کے جھوٹ بول دے، اور جڑا مولوی ممبر تے بہ کے جھوٹ بولے حضور نے دی سزا خود متعین فرمائی. کیا فرمایا؟ من کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار
جڑا بندہ ساڈے نال جھوٹھی گل منسوب کرے او دا ٹھکانہ جہنم ہے۔ حضرت امام محمد باقر فرماندے سیاتیکم انی احادیث مختلفت، ان قریب تواڈے کول ساڈیاں گلاں او آن گیاں مختلف قسماں دیاں، کوئی گل تانوں ساڈے بارے سنائے گا، کوئی تانوں کوئی ساڈے بارے گل سنائے گا۔ یہ فرمانے امام محمد باقر ہے۔ آپ فرماتے ہیں سیاتیکم انی احادیث مختلفت، ان قریب تواڈے کول ساڈیاں مختلف گلاں آن گیاں۔ تو کہ بندہ سی انہیں سوال کیتا مولا اسی کریے کی؟ آپ نے فرمایا ساڈیاں گلاں نو قرآن نال پرکھیا جائے۔ کیا امام دی گل قرآن دے مخالف ہو سکتی؟ کیا امام دی گل انہاں دے نانے مصطفیٰ دے مخالف ہو سکتی ہے؟ نہیں ہو سکتی۔ تو آپ نے فرمایا ساڈیاں گلاں نو پرکھن دا پیمانہ قرآن اور ساڈے نانے دا فرمان ہے۔ جیڑی ساڈی گل قرآن اور ساڈے نانے دے فرمان نال میچ کر جائے وہ ساڈی ہے، جیڑی او دے مخالف ہوئے وہ ساڈی نہیں۔ کیوں؟ جدوں گھر ایک کے، نور ایک کے، علم ایک کے، تے گلاں وچ اختلاف کیوں ہو سکتا ہے؟ توجہ ہے کہ کوئی نہیں؟ جدوں گھر ایک کے، نور ایک کے، یہ اختلاف ممکن ہی نہیں۔ اختلاف تے تاں ہوئے جے وچ کوئی اختلاف والی شے ہوئے۔ ساڈا کوئی آل محمد تو بغیر گزارا ہے بھائی؟ آل محمد تو بغیر گزارا نہیں ہوتا۔ ایک جملہ فقیر دا سن لو، جس بندے دے دل وچ حضور دی آل دی محبت نہ ہوئے وہ ایمان والا نہیں ہوندا۔ پترو، عزیزو، بزرگو، میرے حضور دی حدیث ہے، میرے آقا دی فرمانا ہے۔ حضور فرما دے لا یحب علیٰ الا مومن، اے جامع ترمذی وچ حدیث ہے۔ فرمایا اور اس کو امام نسائی نے نقل فرمایا، سنن نسائی دے اندر موجود ہے، سنن نسائی دے اندر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، تحقیق، اختی ٹھنڈک دل دا چین، یا حسین، یا حسین، اختی ٹھنڈک دل دا چین، یا حسین، یا حسین، آدری۔ بیٹا میں اس بچے دی گل تے بھی بہت سارے نے آنا، صرف مولا حسین کا نام کیوں کہیے؟ نام مولا حسن کا بھی لگیا کرو۔ سبحان اللہ، اسی تے دعا کرنے ہیں۔ لہذا جدوں یہ ہے نا کہ آنکھ دی ٹھنڈک دل دا چین، تے اگو آکھیا کرو یا حسن یا حسین۔ ایک آنکھ کیوں بند کریے؟ اسی مولا حسن دے بھی نوکراں تے مولا حسین دے بھی نوکراں۔ اسی تے مولا حسن تے انہاں دی اولاد دے بھی نوکراں تے مولا حسین تے انہاں دی اولاد دے بھی نوکراں۔ ساڈے وچ ایندے وچ فرق کوئی نہیں۔ مولا حسن امام حسین دے وڈے برا نے اور رسول اللہ دے پنجویں خلیفہ نے، اور امام حسین دے بھی امام نے۔ امام حسن امام حسین دے بھی امام نے۔ تو اسی تے انہاں سرکاراں دا بھی عشق اپنے دل وچ محسوس کرنے۔ تو میں حضور دی حدیث عرض کر رہا سا، حضور نے فرمایا لا یحب علیٰ الا مؤمن، علی نال محبت صرف مومن رکھدا ہے، ولا، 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 يبغضه إلا منافق
اگر کسی بندے دے دل وچ علی دا بغض ہوئے تے ان ٹیسٹ کران دی لوڑ نہیں، پکا منافق ہے۔ آپ انہوں سمجھ آئی کہ نہ آئی؟ رسول اللہ سرکار دی حدیث سماعت کیجئے، میرے حضور فرما دیں جس بندے دے دل وچ میری آل دا بغض ہوئے، بعد بندیاں وجہ کوئی نہیں ہوندی ہے، میں بلا وجہ ہی بغض رکھ دے، حالانکہ کوئی بغض دی وجہ ہوندی ہے تو مڑ بغض ہوندے ہیں، بعد بندیاں کوئی وجہ نہیں ہوندی جو حضور پاک سرکار دی آل دا بغض اپنے دل وچ پاڑی بیٹھے ہوندے۔ حضور دی حدیث پیش کرنے، حضور فرما دیں جس بندے دے دل وچ میری آل دا بغض ہے، محبت نہیں، انہوں نے ایک نقص ہوندہ ہے 3 نقائص وچوں، یا تے وہ بندہ حرامی، حلال زیادہ نہیں، کیونکہ کوئی بھی حلالی اپنی ماں دا پتر، اپنے ابے دا پتر میری آل دا منکر نہیں ہوندہ، وہ میری آل دا محب ہوندہ ہے۔ حضرات کتنی وڈی حضور نے خبر دیتی ہے، اے پتہ کرنا ہوئے بجیڑا شناختی کارڈ تے ابے دے خانے چنا لکھیا ہے وہ صحیح ہے یا غلط ہے، تو ٹیسٹ ڈی این اے کران دی لوڑی کوئی نہیں۔ میرے نبی فرماندے نے اپنے اندر جاتی مار آل دا پیار ہے، جے اندروں آواز آوے وہاں میرے اندر عشق حسین موجزن ہے، تے پھر بالکل اپنی مان سلوٹ کریا کر، تیری مان نیک ہے، تیرا ابا چنگا ہے، تو حلالی ہے۔ مسئلہ سمجھ آ گیا؟ حضور نے فرمایا اگر بندہ ہے بھی حلال زیادہ لیکن مڑ بھی محبت نہیں، تے پھر او دے وچے نقص ہونا ہے کہ او دے اندر ایمان نہیں، وہ منافق ہے، وہ بندہ منافق ہے، کیونکہ ایمان ہوندے ہی اندر تائیں، اور ایمان اندر ہون دی نشانی یہ وے کہ بندے دے دل وچ رسول اللہ دی آل دا پیار ہوتا ہے۔ یہ ایماندار ہون دی علامت ہے کہ بندہ حضور دی آل نال محبت کرتا ہے۔ اور اگر بندہ ایمان والا بھی ہے اور حلالی بھی ہے لیکن مڑ بھی آل نبی تو سر چھکدا ہے، تے رسول اللہ فرمان دیں پھر او دے باپ نے اور ماں نے غلطی کیتی ہے، او دی ماں ادو حاملہ ہوئی ہے جدوں اجے پاک نہ ہی، حالت پلیدی دے اندر بغیر طہارت تو دی ماں او دے باپ دے نطفے تو حاملہ ہوئی ہے۔ جیڑے پلید ماما دے پتر ہون وہ نبی دی آل دے محب نہیں ہوندے، جیڑے ستھریاں ماما دے پتر ہون وہ حضور دی آل دے محب ہوندے نے۔ حضرات مسئلہ سمجھ چاہیا کہ نہ آیا؟ اے ساتھیو، اے عزیزو، میرے حضور نے ارشاد فرمایا اپنی اولاد نو 3 چیزاں دی تعلیم دیتا کرو۔ یہ جنہ کو اولاد ہے وہ یہ سمجھ لو اور یاد کر لو۔ کیا؟ میرے حضور نے فرمایا سب تو پہلے اپنی اولاد نو میری محبت سکھاؤ، پھر میری آل دی محبت سکھاؤ، اور پھر قرآن پڑھنا سکھاؤ۔ 3 چیزاں سکھانیاں اولاد نو اے ضروری نے، اور انہاں چوں ایک حضور دی محبت ہے، ایک قرآن دی تلاوت ہے، اور ایک رسول اللہ دی آل دی محبت ہے۔ اے عزیز من، ایک حدیث سماعت فرماؤ تاکہ عزیزاں بیلیاں نو مزید سمجھ آ جائے۔ میں رات نو بھی اکثر بیان کردہ رہنا کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے متعدد مرتبہ، درجنوں مرتبہ صحابہ دے مجمع میں ارشاد فرمایا ہے، حسن اور حسین نو کوڑ بہا کے اللہم انی احبہما،
اللہم انی احب ہذین، اے میرے اللہ میں حسن تے حسین نال محبت کرنا۔ پاجی اسی امامہ شریف بننے کہ میرے نبی دی سنت ہے، پاجی اسی سرما پانے کہ میرے حضور دی سنت ہے، اسی مسواک کرنے کہ میرے حضور دی سنت ہے، اسی پانی 3 سامائیں بیٹھ کے پینے کہ میرے حضور دی سنت ہے۔ پاجی جی میں دوجیاں سنتاں دے جاں ایویں حسن اور حسین نال محبت کرنا میرے نبی دی سنت ہے اور اللہ پاک نے فرض فرمائی ہے۔ یہ سنت کیوں چھوڑ دیں دے؟ کدی اپنے اندر جاتی ماری جی کہ ایسی کتنی محبت کرنے مولا حسین سرکار، سال بعد ایک محفل کرائی چل چھٹی ہو گئی۔ ہر بندہ اپنے گھر وچ بے کے ذکر مولا حسین کریا کرو، اپنے بچیاں وچ تذکرہ مولا حسین دا کریا کرو۔ حضور راضی ہون گے جے کہ میرے امتی میری اولاد نال محبت کر دیں۔ اپنے پیران دیاں ڈنگیاں صاحب زادیاں بھی مان لیں دیو کہ یہ ساڑھے پیران دی اولاد نہیں، تے نبیاں دے سردار پتران منن دا کی عالم ہوئے گا جنہ دے بارے میرے رسول نے فرمایا ہادانی ابنایا، اے میرے پتر نے، اور فرمایا ہما ریحانتایا۔ بندیاں دا مزاج ہوتا ہے، کچھ بندیاں دا مزاج اس طرح مزاج بن جاندہ ہے انہاں دا کہ وہ ویسے بڑے دیندار بڑھن دی کوشش کر رہے ہوتے ہیں، لیکن انہاں دے دل وچ آلے نبی دا پیار نہیں ہوندا، انہاں دی تسبیح دا فائدہ کوئی نہیں۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، بخاری دے اندر حدیث موجود ہے، حضرت عبداللہ ابن عمر بہت بڑے عالم سن، عبداللہ ابن عمر، عبداللہ ابن مسعود، عبداللہ ابن زبیر، یہ عبادلہ عربہ بہت بڑے عالم گزرن رسول اللہ دی امت اے کعبہ شریف دے اندر موجود سن۔ واقعہ کربلا تو بعد تو عراق چونکہ جو حاجی آئے تے کہنے لگے باسی مسئلہ پوچھنا ہے کہ عالم کون ہے؟ انہوں نے کہا عبداللہ ابن عمر بیٹھن بڑے عالم نے، انہوں کو جاؤ ایک جملہ اور تو سنا دا جانا اتھے لنگ دیا۔ مختار سقفی کوفے وچ قید سی، انہوں نے قید چوک کڈان آلے بندے عبداللہ ابن عمر نے۔ ایک ضمن بات سی میں لنگ دیا کہ چلو میں ایک اندستہ جاؤں۔ حضرات محترم، اہل عراق پوچھ دینے کہ اسی حج کرن آیا تے احرام دی حالت وچ مکھی مارنی جائز ہے؟ احرام دی حالت وچ مکھی مارنی جائز ہے؟ عبداللہ ابن عمر فرماندے اہل العراق یسألونی ان قتل الذباب، کہ ان اہل عراق نو ویکھو اے میرے کو پوچھ دینے کہ مکھی مارنی چاہیے دیئے یا نہیں، حالانکہ انہاں کربلا دے میدان وچ رسول اللہ دے پتر نو 3 دن پیاسیاں رکھ کے شہید کر دیتا ہے، اور ہون میرے کو پوچھ دینے میں مکھی ماریے یا نہ ماریے؟ او ظالموں ایڈے وڈے ظلم کر کے تے ہون تسی ایڈے عجی بنے بیٹھے، تواڈیاں انہاں احتیاطاں دا تانوں کوئی نفع نہیں ہونا۔ کیوں؟ جڑا فتوہ لیندے ہو کہ مکھی مارنی چاہیے دیئے، وہ فتوہ کی دے تو لیا ہے کہ زہرہ دے لال نو کربلا وچ شہید کر چھڑیا ہے۔ سو اے ساڑیاں احتیاطاں، ساڑیاں نمازاں، ساڑیاں تسبیحاں، اے ساڑے کام ہی تاں ہونیاں نے جے ساڑے دل وچ ادب آل رسول موجود ہوئے گا۔ آپ دی سمجھ مبارک وچ بات آ گئی؟ معزز حضرات، جنہاں نو رسول اللہ فرمان کے اے میرے بیٹے انہاں نال تہاڈی تے میری محبت دا کی عالم ہونا چاہیے۔ ایک یزید دے دربار وچ ایک واقعہ پیش آیا،
وہ دربار میں ایک عیسائی بیٹھا سی، جدو امام پاک دا سر پیش ہویا اس پوچھا ہے سر کیندا ہے؟ اگو کسے تعارف کرایا کہ ساڈے نبی دا بیٹا ہے، ساڈے نبی دا پتر ہے جدا ہے سر۔ اس نے کہا یہ تسی شہید کیتا ہے؟ ہاں۔ انہوں نے کہا جی اسی کیتا۔ اس نے کہا یار میں تہاڈی سمجھ نہیں آئی، حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سوار ہویا ہے نا، اس گدے دا ایک کھور ساڈے کول عیسائیاں کو نشان، کھور دا بھی نشان ایک جگہ تے لگا ہویا ہے، منصوب ہے بھائی حضرت عیسیٰ جس گدے تے سوار ہویا ہے اس گدے دے کھور دا نشان ہے۔ اسی ہر سال وہ دی زیارت کرن جانے ہیں، وہ دی تعظیم کرنے ہیں، تو اسی اپنے نبی دے پتر نو شہید کر دیتا ہے تو کلمہ بھی پڑھی جاندے ہو۔ سمجھ آئی جے گل دی کہ کوئی؟ اے عزیزان من یاد رکھ لو حضرت سلطان باہو نے اتھے سبحان اللہ میں وچ ہونا سبحان اللہ سر میں سے کیوں جڑ دے عزیزوں اور ساتھیوں توجہ فرماؤ، عرض کر رہے ہیں آپ دی خدمت وچ جملہ پیش کر رہے ہیں، ذرا اس تے غور کرو۔ صرف عبادات نال بندے تے رب راضی نہیں ہونا، نہ رب دے حبیب راضی ہونا جے، وہ بے ایمان تے منافق ہوندہ ہے جدے دل وچ رسول اللہ دا پیار نہ ہوئے۔ سمجھا کرو گلاں، تسی کی سمجھ دے ہو شمر نماز کوئی نہ پڑھدا؟ شمر دے متھے تے محراب سی، شمر نے 16 حجاں کی تھی، میرا خیال ہے فگر راؤنڈ اباؤٹ نہیں ہے، میں تازہ نہیں پڑھیا، مطالعہ کیتا پچھلے سال مطالعہ تازہ سی، 16 حجاں کی تھی، اور اے او دی بارے میں پڑھ رہا تھا کہ جدو وہ کعبے دا غلاف پھڑ کے دعاواں کردہ بندے طواف کرنا کھلو جاندے ہیں، بھائی کوئی بڑا خوف خدا رکھنے والا بندہ ہے۔ شمر حافظ قرآن، قرآن دی قرات بڑی سونی پڑھدا، تو دوزخی کیوں؟ دنیا تے سب تو زیادہ لانتا یزید تو بھی زیادہ لانتا ہوں دیتے کیوں پہنچ گیا؟ شمر تے وہ دی عبادت ساری کی دے گئی ہے۔ بھائی عزیزو سمجھ لو، بندے دیاں ساریاں عبادتاں ضائع ہو جاندیاں جے دل وچ حب آلے نبی نہ ہوئے۔ عبادتاں کم تاں ہوندیاں نے جے بندے دے اندر علی ہوئے، بندے دے اندر حسن ہوئے، بندے دے اندر حسین ہوئے۔ اگر تیرے اندر آلے نبی دا پیار نہیں تو تیریاں عبادتاں کس کھاتے؟ عبادتاں دا مڈ آلے نبی دے پیار تو رکھ۔ معزز حضرات کیوں انجادہ پیار؟ سنو اور یاد کر لو، تیری تے میری عبادت کس کھاتے وچ پتہ نہیں قبول بھی ہے کہ نہ، پتہ نہیں سدھی ہے بھی کہ نہ، ڈگنا تے چاہی دے تے سجدے بھی کرنے چاہی دے، کر دے بھی پایا۔ میں نبی پاک دی عبادت دی گل پیا کرنا، حضور دی عبادت۔ صحابی رسول کہندے نے حضور نماز پڑھا رہے سن تے اسی پڑھ رہے سن، سجدہ لمبا ہی ہوندا گیا، سجدہ طویل ہی ہوندا گیا، انہیں حضور دی نماز ہے۔ بھائی جاگ دے ہو کہ کوئی نہ؟ اس صحابی جی نے روایت کی تھی، وہ فرماندے نے بھائی جدو کافی دیر لنگ گئی نا، معمول تو سجدہ زیادہ طویل ہویا تو میں سر اٹھایا، آپ بیکھاں تے صحیح خیر ہوئے۔ فرماندے نے جدو میں سر اٹھا کے ویکھیا نا تے نماز نبی دی آئی تے وچ حسین آئے، حضور دی نماز وچ حسین آئے، حضور سجدے سن اور حسین اٹھے بیٹھے سن۔ بھائی میرے میں تیری کتھے لے جاؤں؟ تیری تے میری نماز
حضور دی نماز دے مقابل وچ کیا ہے؟ رسول اللہ دی نماز وچ حسین آ گئے اور رسول اللہ سجدے وچ نے طویل سجدہ کیتا، اپنی مرضی نال جدو حسین اترے حضور نے اتھوں اگوں رب دی نماز موڑ شروع کیتی۔ اچھا تسی تے میں انج کر سکنے ہیں، میں ساڈا پتر ساڈے موڈے تے بیٹھ جائے تے نماز لمبی کیتی جاؤ، انج کر سکتے ہیں؟ اچھا یاد رکھو عبادت وچ یہ جملہ پیار والا ہے، پتہ نہیں کسی نے سمجھ آوے، عبادت جدو رب دی کردے پہ ہوئیے وچ غیر اللہ آوے، خالق دی عبادت دے درمیان اگر مخلوق درمیان جا جائے تو نماز ٹوٹ گئی۔ ایک جملہ سن، میں نماز پڑھ رہا ہوں، نماز اچھ غلطی ہو گئی، وہ بندہ جڑا خارج از نماز ہے، نماز تو باہر ہے، وضو کر کے آیا تو وہ سمجھا بھی ایک لفظ غلط پہ پڑھ دے، وہ لکمہ دے وے، میں او دا لکمہ سن کے تے لفظ ٹھیک کر لما، میری نماز ٹوٹ گئی ہے، کیونکہ میں اس بندے تو ایزن لیا ہے جڑا نماز تو باہر ہے۔ حضور نماز اچ نہیں، حسین نماز اچ نہیں، حضور نماز اچ نہیں تے مولا حسین نماز وچ نہیں، وہ پڑھ نہیں رہے، بچپنا ہے آ گئے نے وہ جو رسول اللہ دیاں کندیاں تے بہ گئے، میرے رب فرمایا ہونا ہے سنیا اے نماز تیری تے میری ہے، ہن وچ حسین آ گیا وچوں کڈی نہ، جنہ چر سونا اپنی مرضی نال نہ لے جائے، سجدہ میرا ہے لمبا ہون دے۔ حضرات تو سمجھ آئی کوئی نہ حسین کون؟ اے عزیزان من، میں اپنے دوستانوں سمجھاندہ رہنا وا تے عرض کردا رہنا وا، حضور کھڑے ہون نا، اتنے پھر ایک بات سن لو، حضور کھڑے ہون تے قیام لمبا کرن، نماز لمبی کرن، تے اللہ فرماتا ہے سونیا نماز میری ہے، ایڈی لمبی نہ کر، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیل، سونیا ایڈی لمبی کیوں کر دے ہو؟ میری نماز ہے نا، میں اگے ہی راضی ہاں، تسی چھوٹی کر لو، تے جے حسین آ جان تے نماز اللہ دی ہے، اللہ فرماتا ہے سونیا میری ہے نا، بیٹھا رہن دے تسی لمبی کر لو۔ بھائی آپ نو سمجھ آئی؟ آپ نو سمجھ آئی حسین کون؟ حضور کلیاں پڑھن تے لمبی کرن تے اللہ فرمایا سونیا تیرے نال پیار ہے، ایڈی لمبی نہ کر، قیام مختصر کرو، اپنے آپ نو مشقت وچ نہ ڈالو، تے جے حسین آ جان تے ہن وی سجدے حضور تے اللہ فرمایا سونیا تھوڑی لمبی کر۔ اے عزیزان من، تاں کہنے آ فاطمہ فاطمہ دلال سونیا، فاطمہ دلال سونیا، تیری نہیں مثال سونیا، فاطمہ دلال سونیا، بھائی اکیویں حق ادا کرنا جی، ایویں زہرا دے بچیاں دا حق ادا کرنا جی، جنہاں نو رسول اللہ کندیاں تے بٹھان، ایتے حسن نے ایتے حسین نے، بلکہ روایت دی باقاعدہ تفسیر ہے کہ حسن پاک ایتھے سن اور حسین پاک ایتھے سن، میرے حضور چل رہے ہیں، ویکھن والے آکھیا سواری کتنی سونی، تو کیا یہ بات غلط ہے کہ سواری سونی؟ اس تو کائنات ہی سونی سواری کی دیئے، اللہ اکبر، اس تو سونی سواری کوئی نہیں، لیکن میرے حضور فرماندے نے سواری سونی ہے، پر ایوی تے ویکھو سوار کیڈا سونا ہے،
اللہ اکبر تائیں دیاں فاطمہ دلال سونیا تیری نہیں مثال سونیا فاطمہ کیا کمال ادھر لطف آ جائے پیار آ جائے فاطمہ دے زہرا دلال سونیا ایری مثال سونیا لج لگیاں دی پال سونیا لج لگیاں حشر دا میدان جد ہوئے عملہ دا میزان جد ہوئے ساڈا رکھنا خیال سونیا ساڈا رکھنا دن رات ذکر کیتے حضور دی آل دا آل نبی دے پیار دا درس دیتا ہے حضور فرمائے حسن والحسین سیدہ شباب اہل الجنہ اے جنتیاں جوانہ دے سردارو جدو کوثر دے جام پہ ونڈ دے ہو جدو اپنے مریدان نال لے کے جنت جا رہے ہو مولا حسن تے حسین فقیر دست بستار کر دے ساڈا رکھنا ساڈا رکھنا خیال سونیا تیری نہیں مثال سونیا ساڈا رکھنا میرے عزیزو ذرا تصور ایک باری کربلا مولا لے جاؤ سامنے رسول اللہ دے پتر دا روزہ ہے ہاتھ من کے کھلوتے ہوئے مینوں تے اجے بھی وہ ویلا یاد ہو گئے جدو حسین لجپال دے دربار دے سامنے کھلو کے آکھیا سی زہرا دے لال سونیا فاطمہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا ساڈا رکھنا اے جڑے سویر دے لگے ہوئے نے محفلاں سجاندے پین ذکر کرواندے پین لنگر تقسیم کر رہے آپ دے نام دا تذکرہ سن کے اکھیں جو اتھرو بہار ہے سرکار دا تذکرہ سن کے دل غمناک نے انہاں واسطے دعائے انہاں دی آرزو ساڈا رکھنا ساڈا رکھنا خیال سونیا بندیاں دے بڑے بڑے سہارے نے کسے دا وزیر کسے دا ایم پی کسے دا ایم این اے کسے دا کوئی چودھری کسے دا کوئی وڈیرا زہرا دے لال سونیا سانو تے صرف تہاڈا ہی سہارا ہے تے دعا کر دے پیاں تے تہاڈے سپرد پہ کرنے ساڈا رکھنا ساڈا رکھنا بھاویں قبر دی منزل ہوئے تے بھاویں حشر دی گرمی ہوئے بھاویں میزان تل دے ہون تے بھاویں پل صراط ہوئے ساڈا رکھنا خیال ساڈا رکھنا خیال سونیا تیری نہیں مثال سونیا
میرے حضور تشریف فرمانے، میرے حضور بیٹھے ہوئے نے جلوہ کرنے، جناب جبریل امین آئے، حسن تے حسین نانا جان دے موڈیاں تے بیٹھے ہوئے نے، کھیل دے پے نے، بلکہ میں کیویں نہ عرض کراں، حسن تے حسین عرض کر دینے نانا اساں اونٹ دی سواری کرنی، اقبال فرماندے نے بہریا شہزادہ خیر الملل، بہریا شہزادہ خیر الملل، دوش ختم المرسلین والجمل، فرماندے نے ویکھو حسین دی عظمت، عرض کر دینے نانا سی اٹھتے بیٹھنا ہے، میرے حضور نے امامہ چلایا ہے، 4 زانو ہو گئے نے، گھٹنے زمین تے کونیاں زمین تے، حسن پاک دی پشت اتے تے حسین پاک دی نانے دیاں زلفاں پھڑیاں ہوئیاں نے، حضور حجرے وچ نالے ٹر دے نے، نالے فرما دے نعم الجمل جملکما، پتر حسین تیرا اٹھ کٹا سونا ہے، پر آپ ہی فرما دے ونعم العدلان انتما، ہاں سواری سونی ہے پر پتر تسی سوار بھی دے دے سونے ہو، آنیا فاطمہ دلال سو، آؤ ایک جملہ، سیدہ فاطمہ ام البنین، حضرت عباس دی امی دا نام فاطمہ ہے، کنیت ام البنین ہے، بنو کلاب قبیلے دی شہزادی ہے، میرے مولا علی سرکار دی جدو بیوی بن کے آئی ہیں تے اللہ نے پہلا پتر عباس عطا فرمایا، 4 پتر عطا فرمائے ام البنین نو، مولا علی سرکار نو اللہ نے ام البنین چو 4 پتر عطا فرمائے۔ حضرات اگر کوئی عاشق حسین بیٹھا ہوئے ایک جملہ ہو دی نظر کر رہے ہیں، جیڑا عاشق مولا حسین بیٹھا ہوئے ان دس رہے ہیں، جدو مولا علی پیدا ہوئے نا آپ بھی آنکھ نہ کھول دے، حضرت ابو طالب دے بھی 4 پتر آئے تھے، مولا علی دے ام البنین چو بھی 4 پتر آئے، جدو چواں براواں کیوں آخر تے پیدا ہوئے مولا علی تو اکھ نہیں کھول دے، کعبے وچ پیدا ہوئے اکھ نہیں کھولی، ماں اٹھایا اکھ نہیں کھولی، بہن اٹھایا اکھ نہیں کھولی، تو جدو غازی عباس پیدا ہوئے ماں اٹھایا تاں اکھ نہیں کھولی، بہن زینب اٹھایا تاں اکھ نہیں کھولی، برا حسن اٹھایا تے اکھ نہیں کھولی، حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی کوڑ حضور آئے نے فرمایا چچی مبارک ہوئے، فرمان لگیاں محمد سنیا خیر مبارک پر میرا پتر آنکھ نہیں کھول دا، علی آنکھ نہیں کھول دے، جدو حضرت حسن کو مولا حسین آئے فرمایا حسن بھرا مبارک ہوئے، فرمایا خیر مبارک ہوئے پر حسن بھرا مبارک قبول کر کے فرمانے حسین تیرا بھرا عباس آنکھ نہیں کھول دا، حضور فرمانے چچی علی مینو چکواؤ، حسین فرمانے حسن بھرا عباس مینو چکواؤ، جدو حضرت علی حضور دی گود چائے نے سب تو پہلے آنکھ کھول کے جویں علی نبی دا چہرہ تکیا ہے ایویں عباس نے سب تو پہلے آنکھ کھول کے حسین دا چہرہ تکیا ہے، جویں علی عاشق نبی ہے ایویں عباس عاشق حسین آئے، نہ علی نے کسے مشکل چ نبی دا ساتھ چھڑیا ہے، نہ عباس نے کسے مشکل چ حسین دا ساتھ چھڑیا ہے۔ حضرات اپنی توجہ ہے تو تصور نو ذرا کربلا لے جاؤ نا تاکہ بات اٹھے تک جائے۔ حضرت ام البنین اپنے پترانو کول بہایا، فرمایا بیٹا پتر علی دیو، پر زہرا دے پتران دے بھرا بن کے نہیں نوکر بن کے روے آجے، کیونکہ فاطمہ دے لال سونیا
تیری نہیں مثال سونیا امام عاشقاں پورے بطور سرو آزاد زبستان رسول کربلا دا میدان غازی عباس میں مشق بھری ہے. بھائی میرے ذرا چند جملے محبت نال سن لینا, چند سطریں پڑھ سکاں گا, وقت دے دامن جتنی ہی گنجائش ہوئے گی. عزیز من سرکار نے مشق بھری ہے, لیکن پہلے پانی دا پک بھرے آئے اور پانی علی منہ دے قریب لے آن دیئے کی دے اندر وفا نے ڈیرے لائے ہوئے آئے. تاجدار وفا اے عباس نے جنہاں علمدار بھی آکھیا جاندہ ہے, جنہاں باب الحوائج بھی آکھیا جاندہ ہے, سکائے آل محمد بھی آکھیا جاندہ ہے, ساکی سکائے سکینہ بھی آکھیا جاندہ ہے, جنہاں کمرے بنی ہاشم بھی آکھیا جاندہ ہے, صاحب اللواء بھی آکھیا جاندہ ہے, عبد السہل بھی آکھیا جاندہ ہے. یہ سارے القاب نے جڑے مختلف اوقات آل محمد اور لوگاں نے مولا عباس نو عطا فرمایا. العبد السہل, کمرے بنی ہاشم, سارے عربی چو بنو ہاشم سونے آئے. بنو ہاشم انج لگ دے ہے جی میں تارے نے جدون ہے عباس کھلوتا ہوئے. 32 سال 34 سال تے 36 سال ترائے روایات مل دیا عباس پاک دی عمر دی. 32 ہوئے 34 ہوئے یا 36 ہوئے, اے مننا پوے گا جوانی اپنے عروج تے آئی, جوانی اپنے عروج تے آئی, حسن اپنے عروج تے آئی, دراز قامت, خوبصورت اور خوب روح علی دا بیٹا. پتر علی دا ہوئے تے سونا نہ ہوئے, انج ہو سکتا ہے بابا؟ ایک میں مان جاما پتر بھی علی دا ہوئے تے سونا بھی نہ ہوئے. توجہ ہوگی حضرات آپ دی؟ نا, پتر علی دا ہوئے تے سونا ہوئے ضروری ہے, بیٹا علی دا ہوئے تے حسن والا ہوئے ضروری ہے. اے عزیزان من وگرامی قدر احباب, حضرت عباس وفادار علمدار اندر وفا نے ڈیرا لایا ہویا. وفا بول کے کہندی ہے سونیا یہ آقا زادی سکینہ پانی نہ پیتا, عباس پی لیا, مت کوئی وفا تے انگل اٹھائے. سرکار نے ہاتھ مبارک کھولیا, پانی فرات دیاں لہراں تے بہ گیا. گھوڑے نو حکم دیتا پی لے, لیکن عباس دی راہوار سواری نے انکار کر دیتا ہے. زبان حال نلر کر دیئے مولا جیڑا حکم بھی دیتا جے. بیٹا میری بات سنو, جدو کربلا بیان ہوئے ادو پیسے نہیں دے دے, ادو نظرانے اتھرو سیدان دے دے. جدو کربلا وچ بندہ پہنچے ہوئے میرے پتر ہو تسی سونے نہ نارا نہ پیسے. سنی بڑے محبت کر دے نالے نبی نال, بڑی گل ہے, لیکن پتر جدو سید کربلا وچ ہون انہاں نظرانہ اتھرواں دا چاہیدا ہوندا ہے. پیسے نہ دیا کرو, یہ تہاڈی ساڈی محبت ہی الگ چل دی ہے. ایتھے ہن سی کربلا پہنچنا ہے. کربلا دا منظر سرکار دے راہوار نے انکار کر دیتا ہے. ذرا ڈوب کے لفظ سمجھنا. سرکار نے سکینہ پاک دیتی ہوئی مشک بھر لئیے, سکینہ پاک دیتی ہوئی مشک بھر لئی. ایک ہاتھ وچ مشک ہے, ایک ہاتھ وچ تلوار ہے. گھوڑے نو فرات تو پار کر کے نظر خیمیات مار کے فرماندے نے اے راہوار وفادار عباس دے گھوڑے آج خیمیہ تک جانا ہے, چل مینو رسول اللہ دی آل دے خیمیہ تک لے چل. جدو گھوڑے نے دوڑ لائیے, کوفیاں دا مشن ہے پانی نہ جائے, 22,000 دے دستے نے علی دے شیر نو گھیر لیا. شام دے سیاہ بدلاں وچ مدینے دا چن گھر گیا. اللہ اکبر.
22,000 دا نشانہ ایک علی دا پتر ہے عزیزان من سرکار جہاد بھی فرما رہے نے گھوڑے نو بھی دوڑا رہے جدو نہ ویکھیا کہ اصل مقصد عباس دا پانی لی جانا ہے انہاں حکمت عملی بدلی جس طرف سرکار دے بازو وچ مشک آئی ادھے حملہ کیتا ایک ظالم نے کھجور دے درخت دے اولے ہو کے سرکار دے ضرب لائیے بازو بھی تھلے گر گیا ہے اللہ اکبر مشک بھی تھلے گر گئی ہے عباس نو وفادار اس واسطے آندن بازو نہیں چکیا مشک اٹھائیے تلوار چھڑ دیتی ہے ظالمہ ویکھیا عباس میں ہتھا ہو گیا ہے پھر تجھے بازو تے حملہ کیتا بازو پھر گر گیا درد والے کربلا دا ہر شہید ہکے جا تو ملے ہے لیکن حسین نو بھرا 3 تھاواں تو اکٹھا کرنا پیا ہے اللہ اکبر میں قربان ہو جاؤں جدو دوجا بازو بھی کٹ گیا ہے عباس پاک نے مشک نو منہ نال اٹھا لیا ہے گھوڑے نو پھر ایڑ لگائیے جان ٹر جائے لیکن پانی پہنچ جائے جدو کوفیاں ویکھے عباس نہیں رک دے 22,000 نے حکمت عملی بنائی کچھ نہ آکھو عباس نو مشک سے تیر مارو ہن لوگ مشک نو تیر مار دین تے عباس ہر پاسے اگے ہوندے نے تیر عباس نو لگ جائے مشک محفوظ رہ جائے اللہ اکبر لیکن ظالماں نے تک تک نشانے مارے جدو پانی تیر چھلنی کر گئے فرات دے کنارے تے بہ گیا کوئی عباس دا نوکر گل سمجھے پچھوں ہر واری فرماندے رہن گھوڑیا چل جدو پانی بہ گیا فرماندے نے رک جا گھوڑے عباس خیمے اول نہیں جانا سرکار رک گئے نے خیمے اول جان تو انکار کیتا ہے بی بی زینب خیمے دی اوٹ چو بھرا دی جنگ ویندے پین جدوں ویکھیا گھوڑا رک گیا ہے تو شہر کہندے خیمے وچوں بی بی زینبی پئی ویر عباس نو ستے آجا ویرا آجا ویرا اس پانی پی رجے عباس تو آجا پانی دی لوڑ کوئی نہیں لیکن عباس گھوڑے دا منہ پھیر لیا ہے یہ کتاباں میں چاہتا ہے زرا بن شریک شریک ایک بندے دا نام ہے جدو عباس نو گھوڑے تے جھکیاں ویکھیا ظالم نے گرزاب دے کندھیاں دے درمیان ماریا ہکو آواز عباس دی زبان وچوں لکھی ہے یا حسینہ ادرکنی مولا حسین ذرا ایک واری چھتی آیا رے عباس کو دیدار کرایا رے حضرت مولا حسین آئے نے ایک سجا بازو ایک تھا تو کھبا بازو ایک تھا تو اٹھا کے پھرا کے کول رکھے عزیزو شاللہ کسے دا 34 سال دا بھرا دنیا تو نہ جائے بھرا کملے ہو جاندن پر اے صابر حسین اپنے بھرا دا سر گودچ رکھے اللہ اکبر کربلا دی ریت زلفاں تو ہٹائیے چہرے تو خاک ہٹائیے عباس دا چہرہ انج نمودار ہویا جی میں بدل ہٹن تے چن روشن ہوندا ہے حسین فرماندے نے بھرا اکھاں کو الانا ان کا سرت ظاہری حسین فرماندے نے عباس میری کمر ٹوٹ گئی ہے عباس میری کمر ٹوٹ گئی ہے میں قربان جاواں حسین لجپال فرماندے نے عباس 32 سال 34 سال نوکری دیتیا
کچھ نہیں منگیا بھرا کچھ آخری ویلے منگ لے عطا کر دیاں گا۔ اللہ اکبر۔ عباس فرماندے نے زہرا دلال سونیا جے دینا چاہندے ہو تو ایکو چیز منگنا۔ فرمایا بول عباس۔ فرماندے نے مولا تسی سارے نو اٹھا کے خیمیاں وچ لے گئے ہو شہادت تو بعد، سونیا مینوں خیمیاں وچ نہ لے جایا جے، عباس وجہ تے دسی جا۔ فرماندے نے تسی اٹھا کے لے جا سو تے جے آقا زادی سکینہ آ گئی میں کیڑے منہ نال سامنا کراں گا کہ میں وعدہ پورا نہیں کر سکیا، تیرا چاچو پانی لے کے نہیں آ سکیا، مولا مینوں ایتھے ہی رہن دے آجے، جدو حشر دا میدان آئے گا میں تواڈے بابا جان کولوں کوثر دا جام لے کے حسین لجپال دی دھی کول جاواں گا، وڈے باپ دی دھی معاف کر دے گی۔ اج بھی عباس دا روزہ سارے شہداء تو وکھرا ہے، کس واسطے دنیا نو پتہ لگدا رہے روضے دے چار چفیرے پانی طواف کردے، پانی طواف کردے جویں حاجی کعبے دا طواف کردے، انج روضہ عباس پانی طواف کر کے دنیا نو دس دے دنیا والے ہو مت کسے دے دل وچ خیال جائے اے پانی دے محتاج نے، نا نا اے پانی دے محتاج نہیں، پانی نہ دا محتاج ہے۔ اللہ اکبر۔ بہن خیمے میں بھرا نو اڑیک دیئے، بھرا اگے بھرا دے آرزو پیا کر دے میں نہیں جانا۔ اللہ اکبر عزیزو، آخرکار حسین بھرا دی من لئی، کربلا دی ریتے بھرا نو لٹا کے فرات کنارے تو دور میرے مولا حسین چل پے۔ میں جو منظر ویکھیا ہے، میں جو منظر ویکھیا ہے، ایک پاسے مولا حسین دا روضہ ہے، سامنے عباس پاک دا روضہ ہے، انج وجدان آندا ہے جویں اجے بھی زبان حال نال عباس پاک دے روضے چوں آواز حسین لجپال دے روضے ول جاندی ہے، فاطمہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا، لج لگیاں دی بال سونیا۔ الحمدللہ میں جدو حضرت عباس دے روضے تے حاضر ہویا، میرے نال ایک حاجی سی، مینوں کہن لگا شاہ جی اوتھے تے سناندے ہی رہندے ہو، اج ذرا مینوں عباس دی شہادت تے سنا۔ الحمدللہ اس فقیر نو عباس علمدار دے قبر شریف دے ہاتھے وچ بہ کے انہاں دے قبر شریف دے کول بہ کے شہادت پڑھن دی سعادت نصیب ہوئی، میں اتھے بھی شہادت بیان کی تھی، اور الحمدللہ ساڑے سنگی بڑی محبت نال سن دے سن۔ اللہ کریم آپ سب احباب دی بارگاہ حسینیت حاضری قبول فرمائے، جتنے بھائی بیٹھے ہو سارے دی اللہ حاضری قبول فرمائے۔ وما علینا، کوئی غلطی ہوئی ہوئے تے اللہ معاف کرے، کوئی صحیح گل ہوئی ہوئے تے اللہ دیتے تو انت میں عمل دی توفیق بخشے۔ وما علینا الا اللہ۔